لله وكفى والصلاة والسلام على سيد الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم فرمایا فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون اللہ لنکر غور دو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر تے کوئی مجبور تے کوئی ترس تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور او ایک گلیاں درا ناصر مرنا ہر ایک نے ضرور اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث صحیح بخاری اندر موجود ہے میرے پیغمبر فرماندے بین سید الاستغفار آپ فرماندے نے اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا لنگ عہدک ووعدک مستمتعت میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ اے دعا پڑھ لوے شام نو اگر بندہ صبح تو پہلے فوت ہو گیا اللہ پاک انہوں جنت دے دیون گے اگر بندہ صبح دے ٹائم اے دعا پڑھ لوے شام تو پہلے فوت ہو گیا اللہ پاک انہوں جنت دے دیون گے آج سانوں گلاں تا بڑیاں یاد نے او بھی کلے زمین دے یاد نے اینے پیسے یاد نے لیکن میرے پیغمبر تا فرمان کوئی نہیں یاد میں دسنا جاواں ایک بی بی نے اپنا چھوٹا جا بچہ میرے نبی پاک دے سامنے حاضر کر دیندیاں نے اے میرے بچہ اللہ دے پاک پیغمبر دے کول اوتھے چلے جاؤ اگر نبی پاک پانی منگن فوری پانی دینا ہے اگر نبی پاک جوتا منگن فوری جوتا دینا ہے اگر میرے پیغمبر کوئی کم کہہ دیون فوری کم کرنا ہے یہ بچہ جو نفل پان کے بیٹھا ہے ادھر میرے پیغمبر بھی نماز پان دینا اینج کرتے باہر جاندے بینے آج میرے پیغمبر نے پیار دے نال اپنا پاؤں مبارک اس بچے دے پاؤں دے نال اپنا پاؤں لا دے پین او پیارے بچہ ایک میں تینوں حدیث نہ دس دیواں ایک میں تینوں عمل نہ دس دیواں جی محبوبہ سونیا عمل دسو کی رائے ایڈا وڈا مرم آپ فرماندے نے اے جنت والے 8 دروازے نے ایک دروازے دا نام لا حول ولا قوت الا باللہ اگر تو زیادہ پڑھیں گا لا حول ولا قوت الا باللہ اللہ پاک تینوں اس دروازے وچوں اللہ فرماون گے او میرے بندیا آجا لنگ جا مکہ مدینہ سونیا کنی عظمت والا مکہ مدینہ میرے بابا جی کہہ گئے اللہ مدت ہو گیا سیک دیانو ہوں جو گی سانگ بنا ننو جی کرندہ
اللہ تیرے گھر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پانن جی کرندا اللہ تیرا دار ویکھاں تیرا گھر ویکھاں اللہ تیرے دار وچ رکھ رکھ سر ویکھاں اللہ جی دے ایک نماز دی لاکھ بن دی اللہ دے عمراں انج کرتے میرے پیغمبر دی آخری حدیث سن لو میرے پیغمبر فرماندے نے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض میرے پیغمبر دا صحابی حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ انج کرتے ایک جنگل وچوں جاندے پے نے آخری گل کردا جاواں میں بڑا سفر کیتا قصور تو میری آخری گل کردے سوندے جاواں میں پیغمبر دا فرمان پڑھدا جانا اے نبی پاک دا صحابی ہے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ انج کرتے جنگل وچوں جاندے پین اگوں ایک شیر انج کرتے کھڑا ہے اے شیر نام آج پیغمبر دے سامنے کھڑا ہے تے نبی پاک دا دیوانہ پروانہ حضرت سفینہ کہن لگے او شیرا تو مینوں کھا نہیں سکنا شیر کہن لگا ہاں نہ میں تینوں کیوں نہیں کھا سکتا سفینہ کہن لگے میں نبی پاک دا غلام ہے میں نبی پاک دا صحابی میں صبح دے ٹائم دعا پڑھیے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ یہ دعا پڑھ لوے اونوں کوئی شے نقصان نہیں دے سکدی اللہ پاک نور مینوں عمل دی توفیق عطا فرمائے ایک کوئی صحابی میرے پیغمبر دے سامنے گیا آپ فرماندے نے سفینہ تیرے آن تو پہلے جبریل میں توفیق کر گیا سبحان اللہ وما توفیق الا باللہ ساڑھے نوجوان ساتھی اللہ پاک انہاں دی عمر علم عمل دے اندر برکت فرمائے تے اللہ انہاں نوں